اصل مسلمان صرف سمجھدا ہے کہ 10 محرم تک آل بیت دا دکھ تے سوگ منایا جاوے، بس 10 محرم تک انہاں دا ذکر خیر کیتا جاوے، بس اساں حق ادا کر دیتا۔ 10 محرم تک تے جنگ ایسی یزید دی جو بھی ایسی، اصل امتحان تے 10 محرم تو بعد شروع ہوئے نا۔ اصل امتحان جڑے سن جو سادات کرام تے اور سید زادیاں دے اوتے ظلم و ستم دی داستان رقم کیتی گئی، او تے 10 محرم الحرام تو بعد ہوئی نا۔ کوئی بندہ 10 دن تلوارہ مار کے یا آپ دے چھریاں مار کے آپ دا سینہ پٹ کے او کی کہے گا اسی اہل بیت اطہار دا حق ادا کر چھڈیا ہے؟ نہیں، انہاں دا حق پٹ کے یا چھریاں مار کے ادا نہیں ہوندا، انہاں دا حق پھر ادا ہوئے گا یا تو قرآن دا دامن پھڑ لے یا محمد عربی دے فرمان دا دامن پھڑ لے۔ 10 محرم کوئی چیخدا چلاندا رہے انہوں قرآن پڑھنا نصیب نہ ہوئے، او کہنا محب اہل بیت۔ 10 محرم کوئی مجلساں کردا پھرے، نوحے پڑھدا پھرے، جو مرضی کردا پھرے، انہوں 10 محرم نماز پڑھنی نصیب نہ ہوئے، او کہدا حسین۔ 10 محرم الحرام دے دن 10 دن کوئی شراب پیندا پھرے، چرس پیندا پھرے، بھنگ پیندا پھرے، پاکیزگی اور طہارت انہوں نصیب نہ ہوئے کہ وہ کتھوں دا حسین۔ 10 محرم الحرام دے 10 دن جڑے نے اللہ اعوذ باللہ نبی علیہ السلام دے صحابہ کرام، نبی علیہ السلام دے خلفائے راشدین دے بارے زبان درازی جڑا کرتا رہے، بکواسات کرتا رہے، دسو او کدا محب اہل بیت ہے؟ اہل بیت دی محبت تے تا منیے نا بھی وہ نبی دی آل نال بھی پیار کرے، نبی دے اصحاب نال بھی پیار کرے، قرآن نو بھی مننے، محمد عربی دے فرمان نو بھی مننے۔ جس قرآن دی خاطر حسین نے آپ دا سار کٹوا دیتا، جس قرآن دی خاطر حسین ابن علی نے آپ دے بچے قربان کر دیتے، اگر اس قرآن دے سپارے ہی نہ مکمل مننے، وہ ایک بھی قرآن دے اعلیٰ عزب باللہ 40 سپارے سن تے 10 بکری کھا گئی، اے قرآن نہ مکمل ہے، جڑا قرآن نہ مکمل مننے وہ دسو کتھوں دا حسین نہیں ہو سکتا ہے۔ رب نے قرآن مقدس دے شروع دے اندر فرمایا ہے ذالک الکتاب لا ریب فیہ، میں اس کتاب دے اندر شک نہ کرنا، ہر مصنف، ہر کتاب لکھن والا، ہر تحریر کتاب کرنے والا کتاب دے اینڈ تے لکھ دے کتاب دے اندر کوئی غلطی ہوئے، کوئی کمی رہ گئی ہوئے، ساڈے نال رابطہ کر کے سانو دس دینا، اسی کمی کوتاہی دور کران گے، کوئی لفظی ہوئے، کوئی کسے قسم دی خط دے اندر کسے قسم دی ہو گئی ہوئے، وہ غلطی اساں دور کرنے دے واسطے تیار ہاں، لیکن رب فرمایا میں اس کتاب وچ شک نہ کرنا، ذالک الکتاب لا ریب فیہ، میں قیامت تک کوئی اس قرآن دی زیر نو زبر نہیں کر سکتا، کوئی اس زبر تو زیر نہیں کر سکتا، کوئی پیش نو نہیں بدل سکتا، کوئی ست مد کسے قسم دی جزم نو بھی اس قرآن دی نو بدل نہیں سکتا۔ وجہ کی ہے پر میں قرآن دتا بھی اسی ہے، اس قرآن دے محافظ بھی اساں خود بن کے آئے، اس قرآن دے محافظ بھی اساں خود بن کے، اس قرآن نو اگر کوئی نہ مننے ہو تو حسین حسینی تیو ہے نا جڑا قرآن نو ہی مننے، محمد عربی دے فرمان نو ہی مننے، اہل بیت نال بھی پیار کرے، نبی علیہ السلام دے اصحاب نال بھی پیار کرے۔ ہاں اگر صحابہ حضور نو پیارے نہ ہوندے تے اج انہاں نے حضور دے نال ہی لیٹیا ہونا سی۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، دوویں یار ایک سجے حضور دے آرام کردے پے نے، ایک کھبے آرام کردے پے، اور شاعر نے لکھا سبز گنبد دے وچ جیڑی بستی سی ہاں آقا دے جان ساراں دے کام آ گئی۔ میں کیا اے ساری زندگی بھی پان بکواس کردے رہن نا، جیڑی جگہ تے زمین دے جڑے خطے تے نبی علیہ السلام دے یار جلوہ گر نے نا، اوتھے گالاں نہیں پہنچ دیاں، اوتھے یا درود پہنچدا یا محمد عربی دا سلام پہنچدا ہے۔